بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، وصیف خبر نامہ ہے واصف ملک، سب تو پہلے وصیف ہیڈ لائنز۔ لاہور اچ من چلیاں دا شوق ہک بھائی زندگی نگل گیا، یتیم خانہ چوک اچ گلے تے ڈور پھرن نال ترے سالا بالڑی جاں وقت، والد زخمی، ترے سالا معروف پیو نال گھر ویندی پئی ہئی۔ وزیراعلی پنجاب دا ایکشن نوٹس گرن تک محدود، سی پی او لاہور تو رپورٹ مانگ دی، ذمہ داراں دے خلاف ایکشن دا حکم۔ حافظ آباد اچ 5 سالہ بال مبینہ زیادتی دے بعد قتل، لاش بوری اچ بند فصلاں تو ملی، شہزور 5 بیڑی دا کلا بھی رہا، کل دوپہر 2 بجے گھر تو غائب تھیا، پولیس لاش تے ورج گنتی قانونی کاروائی دا آغاز کرتا۔ گھوٹکی دے دیہات اچ خسرے دے مرض دیرے جماگ دے، غریب خاندان دے بال علاج معالجے تو محروم ہیں، تا سرکاری ہسپتال دوائی بھی غائب ہیں۔